تک حضور غوث پاک اپنی والدہ دا دودھ نہیں پیتے، جدو اذان ہوندی ہے ادو ہی حضور غوث پاک دودھ نوش فرماتے نے۔ لوگوں کون حضور غوث پاک نے؟ آؤ نظرہ توجہ فرمایا جس سرکار دے غلاموں ان تینوں نے رکھ لینے، چاند نظر آیا کوئی نہیں، موسم چینج ہو گیا ہے۔ آپ لوگوں سرکار دے غلاموں لوگیاں نے صبح دا انتظار کرو، اگر حضور غوث پاک نے شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے والدہ دا دودھ پی لیا تے سمجھیا جے عید ہے، اگر نہ پیتا تے سمجھیا جے روزہ ہے، اگر نہ پیتا تے سمجھیا جے روزہ ہے۔ کون؟ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی والدہ ماجدہ آپ نو بچپن اندر استاد کل پڑھان واسطے بھی لے کے آندیاں نے، ادھو والدہ ماجدہ چھڑن واسطے والے استاد محترم کل آئیاں نے، غیب جو آواز آندی ہے بچیوں بنا ہو جب رب دا ولی آگے آئے، بچوں پرا ہو جاؤ رب دا ولی آگے آئے۔ لوگوں کون؟ حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے نام دی 11ویں شریف ازاں پکا کے تقسیم کرنے ہیں، انہاں دے نام دیا 11ویں سرکار دے غلام کھاندے نے۔ اے او حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ شیخ عبدالقادر جیلانی نے لوگوں سرکار دے غلاموں ایک دن آپ کھیتی باڑی واسطے حل جو لینے زمین وچ حل چلان دے پہنے، حل چلان دیاں بیت بول کے آخ دے شیخ عبدالقادر جیلانی تو حل چلان واسطے پیدا نہیں ہوئے۔ آپ فرماندے نے میں جدوں انی گل بیل کو سنیے میں فوراً اپنے گھر دے اندر چلا جانا وا، جدوں میں بغداد شریف دے وچ اپنے گھر دی چھت تے چڑھ جانا وا، آپ فرماندے نے میں اپنے گھر دی چھت تے کھلو کے مکہ شریف ویکھ لے آئے۔ فرمایا میں گھر دی چھت تے چڑھیا، چڑھ کے بغداد شریف وچ کھلو کے میں مکہ شریف دا دیدار مکہ شریف دیاں زیارتاں کر رہیاں نے۔ یہ رب دے بلی الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ رب دے بلی جڑے ہوندے نے متقی ہوندے نے، پرہیزگار ہوندے نے، رب کو ڈرن والے ہوندے نے۔ یار کون؟ حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، شیخ محی الدین رضی اللہ تعالیٰ عنہ ماں نے آکھے اے پتر پھر انج کرنے ہاں، جڑا تیرا حصہ بندا ہے تینوں دے دینے ہاں، جا تو علم دین حاصل کر، قرآن دا علم حاصل کر، حدیث دا علم حاصل کر۔ اللہ اکبر۔ اللہ سرکار دے غلاموں شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ 11ویں والے پیر حضور غوث پاک اپنے گھر وچوں نکلے نے۔ ماں کہندی ہے پتر آ دینار یا درہم میں تینوں دین لگیاں، تیرے پجامے دے نال سلائی کرن لگیاں، جا علم دین حاصل کر، پر میری گل یاد رکھی کتے جھوٹ بولنا نہیں، کتے جھوٹ بولنا بولے اج کتے جھوٹ بولنا نہیں۔ شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں ایک قافلے دے نال تیار ہو کے اپنی والدہ کو پیار محبت لے کر کے دینار درہم لے کر کے رستے دے اندر جانا پیاواں، چلدیاں سانو راہ وچ چور مل گئے، انہاں نے چوری کرنی شروع کر دیتی ہے، سامان کھونا شروع کر دیتا ہے، ساریاں دا سامان کھویا جا رہا ہے۔ ایک
چور پہنچدا میرے کل پہنچی ہے آندا ہے بچیا تیرے کل کچھ ہے کہ نہیں شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے کل 40 دینار یا 40 درہم موجود نے جدو انہی گل سنی حضور شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وڈیرے کل اپنے وڈے چور کو لے جاندہ ہے جا کے آندہ ہے وڈے سردار صاحب آپ چاہتا ہے میرے کل 40 دینار یا 40 درہم موجود میں اس سردار پوچھن لگا ہاں بھئی پتر تیرے کل کی ہے آندے نے میرے کل 40 دینار یا 40 درہم موجود میں آپ فرماندے نے میں انہوں آکھیا ایتھے میری امی نے سلائی کی دینے میں دین علم دین حاصل کرن چلے آواں دین دا علم حاصل کرن واسطے دین دے علم دی نیت دے نال میں گھروں نکلے آواں میں چلتا جا رہا ہاں ماں نے گھروں نکلن لگیاں پہلا تے آخری سبق دیتا سی پتر کسے جگہ تے جھوٹ بولنا کسے جگہ جھوٹ بولنا آج ماشاءاللہ مومن مسلمان نمازہ میں پڑھی جاندہ ہے جھوٹ بھی بولی جاندہ ہے نمازہ میں پڑھی جاندہ ہے لوگاں نو دا بھی لائی جاندہ ہے نمازہ میں پڑھی جاندہ ہے منافقت بھی کی جاندہ ہے نمازہ بھی پڑھی جاندہ ہے اندر حسد باروں زبان مٹھا اندروں کوڑا تے باروں مٹھا میں آکے آئے خودیاں نمازہ دا فیدہ کوئی نہیں جڑی نماز پڑھ کے نماز بے حیائی دے کم تو روکے نا جڑی نماز پڑھ کے برے کم تو روکے نا جڑی نماز پڑھ کے تینوں غلط کم تو روکے نا قرآن آخدہ ہے ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر سارے کہہ دو سبحان اللہ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر ربان دے نماز بے حیائی دے برے کمہ تو منع کر دیئے روک دیئے تے رب دا قرآن دے ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہا عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون العالمین دے قرآن دا ترجمہ بندہ ہے رب العالمین فرما دے ایسا حکم دینے کہ عدل کیتا جائے انصاف کیتا جائے نماز پڑھ کے بے حیائی دے برے کمہ تو بندہ رک جائے اللہ اکبر اللہ شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالی فرما دے میرے کل ایتے 40 دینار یا درہم موجود نے سلائی پٹی گئی 40 دینار یا درہم بار نکل آئے چوران دا سردار آکھن لگا بچیا تو جھوٹ بھی دے بول سکنا سے تیرے پیسے بچ جانے سن آپ فرما دے نہیں میری امی اکھیا سی اور رمال علیہ بیلیا میرے وال تک امی اکھیا سی ہمیں پریشان نہ کریا کرو یار بینو امی اکھیا سی تو اٹھا خیال ہے میں اکھا میڈیا تقریر کیا کرنا امی اکھیا سی کہ جھوٹ نہیں بولنا سارے ایک باری آنکھو ذرا سبحان اللہ پتہ نہیں کتنے امی اکھیا سی جھوٹ نہیں بولنا میں کیویں جھوٹ بول سکنا وہاں تاریخ دیاں کتاباں در لکھے آئے حضور غوث پاک دے سچ بولن نال سارے چوراں پکی توبہ کر لئی سارے چور پکی توبہ کر کے سرکار دے غلام بن گئے اج وقت دے نمازی بن گئے یہی قرآن آندہ ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اگر حال بھی سمجھ نہیں آئی سرکار دے غلامانو کون حضور غوث پاک نے آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو اے او حضور غوث
غوث پاک نے جنہ دی امتحان دی غرض سے نال 100 علماء کرام امتحان لین واسطے آئے. جدو کسے بندے نو رب عزت دیندا ہے تے حسد کرن والے زیادہ ہو جاندے ہیں. جدو کسے بندے نو عزت ملدی ہے سڑن والے زیادہ ہو جاندے ہیں. جدو کسے بندے نو عزت ملدی ہے جلن والے زیادہ ہو جاندے ہیں. جدو کسے بندے دی عزت رب بناندا ہے دشمن ود جاندے ہیں. اے اج دی گل نہیں شروع تو گل لگی آندی ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جو صفا پہاڑی تے چڑھ کے لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم دی گل کیتی سی. اپنے ٹھکانے بن گئے سن, اپنے دشمن بن گئے سن, اپنے مخالفت کرنے والے بن گئے سن, اپنے جان دے پیاسے بن گئے سن. لیکن رب کیا سونیا گھبرانا نہیں. بارہ فانا لاکا ذکرک, میرا تیرے نال وعدہ ہے جتوں تک میری خدائی ہوئے گی اتوں تک تیری مصطفائی ہوئے گی. سونیا گھبرانا نہیں. دشمن ودن پریشان نہیں ہونا. مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ. کون مولا علی پاک؟ میرے محبوب فرما دے آنا مدینہ العلم وعلی بابوہا, میں مدینہ دا شہرہ, میں علم دا شہرہ, علی ہوں دا دروازہ ہے. علی پاک فرما دے نے جدو تکلیفاں ود جان, جدو مصیبتاں ود جان, جدو دکھ ود جان, جدو پریشانیاں ود جان, گھبرائی نہ او دو آسانیاں آن والیاں نے, او دو خوشیاں ملن والیاں نے. آؤ لوگو حضور غوث پاک دا امتحان لین واسطے 100 عالم بڑے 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 آئے. جدو حضور غوث پاک دی بارگاہ دے وچ آئے, میرے حضور غوث پاک نے انج نگاہ پائی رب دے ولی نے, انج نگاہ پائی جنہ دے پیچھے نانا مصطفیٰ دا ہاتھ ہے. نانا مصطفیٰ دا ہاتھ, سرکار دا ہاتھ جنہ پیچھے. انج نگاہ پائی نا, ایک واری ویکھے یہ سارے دا علم اندروں ختم ہو گیا. سارے دا علم ختم ہو گیا. تے قدمی پہ کے آکھن لگے حضور معافی دے آجے, ازاں آئے تک کسے اور غرض نہ لسا, سانو پتہ لگ گیا کسا واقعی جنمن رب دے ولی ہو. کون حضور غوث پاک؟ شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ. یار آؤ نظرہ توجہ فرمایا جو میرے محبوب علیہ السلام دے غلاموں, جڑے تشریف فرمانے آن والا ایک چور آپ دا جبہ چوری کر کے جان لگ گئے. اچانک ویندے حضور غوث پاک ویندے پہنے مسجد دیاں صفاں تے لے کے مسجد دیاں صفاں دے تھلے لک گیا ہے. تھوڑی دیر گزری ہے, بندے آئے نے آندے نے حضور سانو کوئی نمازہ پڑھان واسطے امام دیو, سانو کوئی نمازہ پڑھان واسطے سانو امام دیو, جڑا سانو نمازہ پڑھائے اساں اون دے پیچھے نمازہ پڑھیے. میرے حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے او جڑا صفاں دے تھلے چھپیا بیٹھے, او جڑا صفاں دے تھلے چھپیا بیٹھے, اولیاں صفاں تو چکو دے انہوں آکھو چل ساڑے نال سانو جا کے نمازہ پڑھا, تو ساڑا مولوی ہے, ساڑا امام ہے. جدوں لوکاں نے صفاں چکیاں انہوں اٹھایا, انہوں جا کے آکھا چل بھئی ساڑے نال چل, تو ساڑا امام ہے. یہ آندہ میں امام نہیں میں تے چوراں, میں امام نہیں میں تے چوراں. حضور غوث پاک دے کول بندے آکے آکھن لگے حضور وہ بندہ آکھدا ہے میں امام نہیں میں چوراں. فرمایا انہوں جا کے آکھو جدو آیا سی چورے, جدو ساڑی نگاہ پہ گئی ہے وہ دو ولی بن گیا ہے. نگاہ ولی میں یہ تاثیر دیکھی,
بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. اوے لوگوں سرکار دے غلاموں کون حضور غوث پاک بغداد شریف ہے. ہولی ہولی بولو بغداد شریف ہے. اتنے حضور غوث پاک دا ڈیرا ہے. عارفاں دے سلطان جنگ دے سلطان ولیاں دے سلطان فقر دے سلطان رومیاں جنگ نے ایویں قلم اٹھا کے ترجمانی نہیں فرمائی. آپ فرمایا بغداد شہر دی ایک نشانی بغداد شہر دی ایک نشانی اونچیاں لمیاں جھیلاں اٹھے تن میرا پرزے پرزے جیوں درسیاں گل کفنی باکے رل سا سنگ فقیراں دے بغداد شہر دے میں ٹکڑے منگشاں کرشا میرا میرا میں کرشا میرا میرا ہوا لوگو حضور غوث پاک دا شہر ہے. ایک عیسائیاں دا پادری آکے رولا پائی کھلوتا ہے گلنا پیا کردا ہے آدھا ہے مسلمانوں ساڑھے نبی مردے زندہ کر دے رہے میں تو آڑھے نبی نے کوئی مردہ زندہ کی دے تے میں نو دسو آؤ میں من مناظرہ کرو. حضور غوث پاک تک گل پہنچ جاندی ہے. آپ نے فرمایا لے آؤ پادری نو. ادھو پادری آ گیا. آپ فرمایا پادری کی آخنا ہے توجہ کرے ہو ہمیں پادری کی آخنا ہے آندھا ہے ساڑھے نبی عیسیٰ علیہ السلام تو آٹھے قرآن میں موجود ہے مردے زندہ کر دے رہے تو آٹھے نبی نے کوئی مردہ زندہ کیتا ہے تے مینوں بخاؤ. آپ جلال وچ آ گئے. آپ فرمایا ہوئے پادری سرکار تے سرکار رہ گئے. سرکار تے سرکار رہ گئے. قبرستان چلنے پادری قبرستان چلنے جس قبر تے تو ہاتھ رکھے میں انہوں زندہ کرنا وا. میں اس کر کے آنا ولی دی نگاہ کو ڈریا کرو ولیاں دے کو ڈریا کرو. تے ولی صرف تویز دین واسطے نہیں ہوندے ولی سانو سیدھے راہ لاؤن واسطے ہوندے نے. ہاں جی توجہ فرماؤ سرکار دے غلاموں. آپ فرمایا میں تیرے نال چلنا وا جس قبر اتے تو ہاتھ رکھیں آپ اس مردے نو زندہ تساں تے زندہ ہی بیٹھے ہو آپ اس مردے نو زندہ کر لینے انہیں ہاتھ رکھا ہے قبر تے. آپ فرمایا شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمایا جی میں مرے آئے او میں اٹھے جی میں مرے آئے او میں اٹھے. کوئی بندہ تواڈے وچوں بیٹھا ایویں کئی بندے حیران ہو کے میرے وال ویندے پے بڑے پریشان ہو کے مولوی جی یہ کیویں ہو سکتا ہے. میں کیا بخاری ہے جڑا اولی بولے میرا اندے کھلوندے واسطے علاج کوئی نہیں. بخاری شریف ہے میرے محبوب علیہ السلام لب کھولے موتی بولے سرکار بولے آقا علیہ السلام نے بول کے فرمایا کہ ہے میرے
محبوب فرماندے نے یتقربو انہوں کوئی بندہ نفل پڑھ کے رب دا قرب حاصل کر لیندہ ہے، رب دا قریبی بن جاندہ ہے، رب دا دوست بن جاندہ ہے، رب دا ولی بن جاندہ ہے۔ یہ بندہ رب دا ولی بن جاندہ ہے، سونے محبوبہ پھر کی ہوندہ ہے؟ فرمایا اکھ اندی ہوندی ہے، پچھے قدرت خدا دی ہوندی ہے، اکھ اندی ہوندی ہے، ویندہ رب پیا ہوندہ ہے، کن اندہ ہوندہ ہے، سندہ رب پیا ہوندہ ہے، ہاتھ اندہ ہوندہ ہے، پکڑتا خدا پیا ہوندہ ہے، پیر اندہ ہوندہ ہے۔ میرے محبوب فرماندے نے کدی رب اندیاں اکھاں بندہ ہے، کدی رب اندے کن بندہ ہے، کدی رب اندے ہاتھ بندہ ہے، کدی رب اندے پیر بندہ ہے۔ میں بخاری شریف دی حدیث پہ پڑھنا ہوں، مسلم شریف اندر موجود ہے۔ اوہ لوگوں پیال والیو میری یہ بھی گل نوٹ کر لو، حدیث قدسی ہے، کلام خدا دے زبان مصطفیٰ دی ہے، کلام خدا دے زبان، اللہ تو انہوں سلامت رکھے بولو زبان مصطفیٰ دیئے سرکار دیئے۔ میرے محبوب فرماندے نے کوئی بندہ ہے نہ آکھے پتہ نہیں کوئی ضعیف حدیث بیان پہ کر دے یا اپنے کو لوگ کہی جاندہ ہے، میں کہا نہیں میں ولی دی شان رب دے قرآن اور حدیث کی جو بیان پہ کرنا حدیث قدسی ہے۔ کوئی مسلک دا بندہ اس نو چیلنج نہیں کر سکتا۔ قرآن کو بعد اگر کسی معتبر ترین کتاب دا نام ہے ان دا نام بخاری شریف ہے۔ بخاری اندر موجود ہے۔ میرے محبوب فرماندے نے کدی اندیاں اکھاں بند ہے رب، کدی اندے کان بند ہے رب، کدی اندے ہاتھ بن جاندہ ہے رب، کدی اندے پیر بن جاندہ ہے رب، کدی اندی زبان بن جاندہ ہے رب۔ پھر ولی نہیں، ولی وچ رب بولن دیا ہوندہ ہے۔ اساں ایویں ولیاں کل نہیں جاندے، اساں ایویں ولیاں دے جا کے ہاتھ نہیں چومدے۔ اوے لوگو حضور شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ کون علی بن حیدی بیان کر دینے۔ میں ایک دن حضور غوث پاک دی بارگاہ وچ گیا، جاشت دا ٹائم، آپ نماز پہ پڑھ دینے تے میں وینا کیاں بڑیاں مخلوقاں آپ دے پیچھے ہاتھ بن کے کھلوتیاں نے۔ کوئی بندہ ہے میں آکے کہ پتہ نہیں کندے نا دی کوئی آدمی دے نے۔ اوہ لوگو شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نفل پہ پڑھ دینے، بڑیاں مخلوقہ آکے جڑیاں لوگاں نو نظر نہیں آدیاں میرے شیخ عبدالقادر جیلانی دے پیچھے ہاتھ بن کے کھلوتیاں نے۔ علی بن حیدی فرما دے یہ بھی رب دے ولی نے۔ علی بن حیدی فرما دے میں نگاہ ماری، میں ساریاں مخلوقاں نو آکھیا نہیں مخلوقوں بہ جاؤ، میں ساریاں نو آکھیا نہیں مخلوقوں بہ جاؤ، رب دا ولی نماز پیا پڑھ دے تو سب بہ جاؤ۔ یہ کہنے لگیاں ساریاں مخلوقاں آکھن لگیاں اسا کیویں بہ جائیے، ساڈے دلاں تے قبضہ تے شیخ عبدالقادر جیلانی دا ہے، ساڑیاں دلاں تے قبضہ شیخ عبدالقادر جیلانی دا ہے، ساڑے ہوتے آرڈر چل دا ہے شیخ عبدالقادر جیلانی دا چل دا ہے۔ اسا ہونا دے احترام واسطے، ہونا دی تعظیم واسطے، ہونا دی عزت واسطے اسا کھلوتے ہیں۔ آؤ لوگ کو جڑی اگلی گل میں دسنا چاہنا، علی بن حیدی فرماندے نے جدوں حضور غوث پاک نے سلام پھیریا ساریاں مخلوقاں نے آکے حضور غوث پاک نال سلام بھی لے آئے، آپ دے ہاتھ دا پوسا بھی لے آئے۔ کوئی آج کل دا پاگل کوئی ولی دے ہاتھ نہ چمے تے ان دی مرضی، میں تے آنا جنہ ولی دے قریب ہوئے گا رب اونا ہی رنگ لا دے وے گا۔ حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ کون حضور غوث پاک؟ آپ فرمایا جی میں مرے آئے
اوویں ہی اٹھے آندا جے اوویں ہی اٹھے تے پھر تے بڑی گل ہے آپ فرمایا قم باذن اللہ اوے مرن آلیا اللہ دے حکم نہ لوٹ جا تاریخاں پڑھ کے ویکھ ایک گاندا مریا سی گانے گان والا بندہ سی جویں گاں دا مریا سی اوویں گاں دا ہی اٹھی ہے آپ فرماندے نے کہ میرا مقام ہے سرکار دا کی مقام ہوئے گا ایتے غلامہ دا مقام ہے اور لوگوں کون حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آئیے ذرا توجہ فرمائیے جنہ دے مزار دے بندہ ایک راتی کھڑا ہو جائے کنیاں راتاں کنیاں سارے بولے ہو کنیاں ایک رات میں دو چوں بندیاں نو میں نہ پیا بول دے نہیں پہ میں جمعہ چھڑ دیاں گا انہاں کو لا جاواں گا انہاں نو آ کے آکھاں گا جے بول دا نہیں ہے تے چلو دعائے قنوت ہی سنا دے ہیں یا ایک نجے بندے نو کھڑا کر کے میں اشارہ کر کے آکھاں گا چل بھی کھلو ہاں ذرا تو بول دا تے نہیں ہے چل میں نو نماز جنازہ تے سنا اپنے اکیاں بہلیاں نو نماز جنازہ تے دعائے قنوت آدھی کوئی نہیں ہوندی یاد بھی آپا کرنی کوئی نہیں ہوندی کسے کل بہنا بھی کوئی نہیں ہوندا پڑھنا بھی کسے کل کوئی نہیں ہوندا اپنے کل بس دنیا دیا گلنا یا مولویوں دے خلاف گلنا نے اور کچھ بھی نہیں ہے آؤ توجہ فرماؤ حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے میزار مبارک تے جیڑا بندہ ایک راتی کھڑا ہو جاندہ ہے میرے منیر دے اندر حضور پیر سید میر علی شاہ تاجدار گولہ شریف آپ نقل فرماندے نے مینوں پتہ لگی ہے ایک بندہ اللہ دا ایسا ہے جڑا پہلے ہو گیا ہے وہ بھی دستا ہے جو بعد چ ہوئے گا وہ بھی دستا ہے ساڑھے کئی بیلی پریشان ہو جاتے کوئی رب دا ولی آکھے نا خیال کریاں کام ہونا لائی وہ انہوں کیویں پتہ لگ گیا اگر میں قرآن پڑھا تو سبحان اللہ آکھو گے سنو رب دا قرآن جے سورت دا نام سورہ آل عمران تیسرا پارہ ہے اپنے گھر جائیں دے رب دا قرآن پڑھی فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير رباں دے میں مالک الملک کا ترجمہ اے بندہ سونے محبوبہ غیب دیاں خبریں دین والے اعلان کر میں مالک الملک ہاں توتی الملک من تشاء میں جنوں چاہنا ہاں اگے مالک بنا دینا وہاں جنوں چاہنا وہاں میں اگے مالک بنا دینا وہاں میں مالک الملک ہاں مینوں بنایا کسے نہیں میں اگے جنوں چاہنا وہاں کدی داتا صاحب نو بنا دینا وہاں کدی بابے فرید نو بنا دینا وہاں کدی بابے بلے شاہ نو بنا دینا وہاں کدی شرکپور دے تاجدار نو بنا دینا وہاں کدی قلعے علی سرکار نو بنا دینا وہاں اوے لوگو کدی علی پور شہیدان شریف والیاں نو رب بنا دیندہ ہے کدی بابے مست سرکار نو رب بنا دیندہ ہے کدی حضور قبلہ خواجہ عبدالحی رحمت اللہ علیہ نو بنا دیندہ ہے کدی لوگوں دی شکل وچ حضور بابا جی خواجہ محمد مشتاق حسین چشتی علوی حفظہ اللہ تعالی آپ نو نگاہ ایسی عطا فرما دیندے نے آپ کجیاں آپ ڈبیاں جان لیندے نے آپ دل دے پہر جان لیندے نے مولوی جی ایک بھی ہو گیا رب آندہ ہے میں آپ ہی تے بنانا وا جدو میں بنانا تینوں کہاں دی تکلیف ہے رب آندہ میں آپ بنانا تے میرا وعدہ ہے تو مینوں یاد کر میں تینوں یاد کراں تو مینوں یاد کر میں اللہ تو انہوں بولن دی توفیق دے میں اور ساری زندگی
ولی اللہ اللہ کرتا رہندا ہے ساری زندگی ولی اللہ اللہ کرتا رہندا ہے انہوں پیسے نال نہیں انہوں دنیا نال نہیں انہوں کوٹھیاں نال نہیں انہوں مربیاں نال نہیں انہوں رب دے دین نال ہے رب دے قرآن نال ہے سرکار دے فرمان نال ہے کہ تو ساری دنیا ولی اللہ اللہ کرتا گزار دیندا ہے پھر جدو دنیا تو چلا جاندا ہے لوگی ولی ولی کرتے گزار دیندے ہیں ساری زندگی حضور قبلہ امیر المجاہدین حضور بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ نے تاجدار ختم نبوت دے نعرے مارے ویل چیئر دے ہون دے باوجود بابا ٹر نہیں سی سکتا بظاہر لیکن اج بھی لوکاں دے دلان دے حکومت بابا جی خادم حسین رضوی فرما رہے ہیں ان دی وجہ کی ہے انہاں ساری زندگی اللہ تے اللہ دے رسول دے دین دا کم کیتا ہے اج انہاں دا نا دنیا اپنی زبان تے لے کے فخر پہ کر دیئے اج تو ہی ماشاءاللہ انہاں دا عرس پاک شروع ہے جانا چاہیے دا ہوتے جائے ہو انشاءاللہ ازم یا اپنی حاضری لگواواں کہ ساڑا اپنا طریقہ ہے حاضری لگواواں دا ہر بندے نو جانا چاہیے ہے جدوں ولی دا عرس ہوندا ہے ولی پہلے نالوں زیادہ فیض ونڈدا پیا ہوندا ہے تے لوکاں نو وخان واسطے نہیں جائیدا بابے دا عرس تے دیگ لے کے جاواں گے تے لوکاں نو پتہ لگے گا فلانے دیگ دتی ہے ککھ نہیں لبنا ایتھے تے بندہ چھپ چھپا کے جاندا ہے کتے سیانیاں نہ جاواں جدو بندہ اس عقیدے نال اس نظریے نال جائے گا جو منگے گا سائیں وہی عطا فرما دین گے بات آخری ختم کرنے مہر منیر اندر لکھے ہے ایک بندہ بڑی شہرت ہو گئی بڑی مشہوری ہو گئی جو پہلے ہویا ہوندا ہے بندے نال او بھی دس دیندا ہے جو بعد ہوئے گا او بھی دس دیندا ہے حضور پیر سید میر علی شاہ تاجدار گولڑا شریف فرماندے نے مینوں پتہ لگیا میں بگی تے سوار ہویا میں سواری تے سوار ہو کے بندے دی تلاش وچ لبدیاں مینوں بندہ مل گیا ایک کمرے دے وچ بندہ بیٹھا ہے اگے پیچھے مرید بیٹھے نے ستیاں نو معافی باقی توجہ فرمایا جے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی عظمت شان مقام دا پتہ لگ جائے گا حضور پیر سید میر علی شاہ تاجدار گولڑا شریف فرماندے نے جدوں میں اندے کمرے چ داخل ہویا اے بندہ بول کے آکھن لگا ہوئے میرے سارے مریدوں باہر چلے جاؤ علی دی اولاد آ گئی ہے سارے باہر نکلو علی دا پتر آ گیا ہے کیوں نہ آقا دا تاجدار بریلی شریف نے ہمیں نہیں فرمایا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا حضور پیر سید میر علی شاہ تاجدار گولڑا شریف فرماندے نے میں پہلے نالوں میں زیادہ حیران ہو گیا میں دسیا نہیں انہوں پتہ لگ گیا ہے میں دسیا نہیں انہوں پتہ لگی ہے میں علی دی اولاد بچوں اولاد علیہ آلے اللہ اکبر اللہ سرکار دے غلاموں ادھوں آپ فرماندے نے میں اپنے ولایت دی نگاہ نال اندے تے نظر پائی پیر سید میر علی شاہ تاجدار گولڑا شریف مہر منیر وچ لکھ دے نے آپ فرماندے تو میں ولایت دی نگاہ نال نظر پائی نا ویکھیا اندے پلے ککھ بھی نہیں اندے کول کچھ بھی نہیں آپ فرماتے نے اوے اللہ دیا بندیاں تو میں نے یہ تے دس دیتا ہے کہ میں علی دی اولاد وچوں ہاں پر میری نگاہ دیئے تیرے پلے کچھ بھی نہیں میری نگاہ آخدیئے نگاہ ولایت تیرے پلے کچھ بھی نہیں رو پیا قدمی پہ گیا آندھا ہے اللہ دی قسم حضور تساں ٹھیک آکھے آئے اللہ دی قسم حضور تسا ٹھیک آکھے آئے میرے پلے ککھ بھی نہیں میں کتھوں ولیاں تے کچھ بھی نہیں میرے کول کچھ بھی نہیں آپ فرمایا پھر تینوں پتہ کیویں لگ جاندا ہے جو بندے کیتا ہوندا تینوں پتہ لگ جاندا جو بعد چ کرنا سو پتہ لگ جاندا تینوں کیویں پتہ لگدا ہے آندا حضور میرے عیباں تے پردہ پایا جے
दसिया जे ना किसे नूं कि मेरे पल्ले कुछ नहीं, मेरी वाह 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 होंदी पई है। आ फरमाया ये ते दस किवें पई होंदी, किवें रंग लगे पे ने। रो के आंदा हजूर एक दिन मैं बगदाद शरीफ पहुंचया, जदों मैं बगदाद शरीफ पहुंचया शेख अब्दुल कादिर जिलानी रज़ी अल्लाह तआला आप दे मिज़ारपुर अनवार ते मैं हाज़री दी। जो मैनू आंदा सी मैं पढ़िया, जो मैनू आंदा सी मैं पढ़िया, जदों मैं पढ़ना पिया पढ़दियां अचानक मैं गुम हो गया। मैं पढ़दा पिया वां अपने मुहब्बत नाल, अपनी अकीदत नाल, अपने एहतराम दे नाल। मैं इंज खलो के सरकार दी बारगाह विच हजूर शेख अब्दुल कादिर जिलानी रज़ी अल्लाह तआला दी बारगाह दे विच हाज़री पिया देना वां। इधरों एक बंदा आया जिहड़ा दरवाजे नूं ताला लांदा हुंदा सी हजूर गौस पाक दे मीज़ार पाक दे दरवाजे नूं। इन्हें मैनू ना वेखिया ते ताला ला दिता। सारी रात मैं हजूर गौस पाक दे मीज़ार विच रहा, लत्तां थक गईयां, जिस्म थक गया। मैनू लत्तां ने आखिया बह जा, सा थक गईयां वा। इशक आंदा है बह जा, अकल आंदी ना पवी हजूर गौस पाक दा डर इश्क आंदा है। अकल आंदी है बह जा, इश्क आंदा ना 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 पवी हजूर गौस पाक दे दर विच आया है। अकलां जिथे जवाब दे जान उसे इश्क कम आंदा है, उते इश्क कम आंदा है। जिथे अकल जवाब दे जाए उते इश्क कम आंदा है। आओ लोगों सरकार दे गुलामों जिहड़ी बात मैं अर्ज करना चाहना, आरफां दे सुल्तान एवें नहीं आखिया इश्क माही दे लाइया ते लगियां कौन बुझावे हूद मैं की जान ज़ात इश्क दी। ओए दर दर जो चुकावे हूद न सोवे न सोवे न सोवन देवे। सुनियान जगावे मकलां दिए बह जा, लत्तां थक गई। आंदा हजूर इश्क दा नाम पवी हजूर गौस पाक दा मीज़ार पाके दर पाके आओ बांसुए कहन लगे हजूर सारी रात मैं इंज हथ बन के हजूर गौस पाक दे मीज़ार पाक ते खलोता रहा वां। बड़ियां लत्तां थकियां पर मैं बैठा नहीं। लेटना ते बड़ी दूर की गल है, मैं बैठा भी नहीं। जो सुबह की अजान हुई बंदे ने आके दरवाजा खोलिया है, मैं जल्दी नाल बाहर निकल आया वां। अपनी लत्तां दबाना कदी सज्जी कदी खब्बी। हजूर पीर सैयद मेरे लिए शाह ताजदार गोल्ला शरीफ को कहने लगा है हजूर पीर सैयद मेरे लिए शाह ताजदार गोल्ला शरीफ जी एक रात जड़ी मैं हजूर गौस पाक के मीज़ार से खलो के गुजारी है, इन्ना फैद है जो हो गया है मैं वो भी जान लेना, जो बाद च होवेगा मैं वो भी जान लेना। और वली दी कोल बंदा एक रात गुजारे इश्क विच है। लजपाल परीत नू बोलो, लजपाल परीत नू अज कल लजपाल लभदा घाटे लभना पैंदा है। लजपाल परीत नू तोड़ दे नहीं, जिंदी बांह फड़ दे ओनू छोड़ दे नहीं। अल्लाह इस अकीदे ते कायम रहे।